کوئی عمل کسے جناب اعلیٰ صورت دے اندر بارگاہ الہی دے اندر مقبول ہو نہیں سکتا. اس واسطے بخدا صرف حضرت دی چہار دہانگ شہرت دی وجہ نال نہیں یا کسے ہور وجہ نال نہیں، انہاں دا اخلاص، انہاں دی للہیت ایسی بے مثال سی. قسم بخدا کہ غیران دا اپنے انو ساڑے انو مننا بہت مشکل ہے، لیکن قربان جاواں سستی دے اخلاص کو لو کہ آج غیر بھی انہاں دی حقانیت نو تسلیم پہ کر دینے. میں درجہ بدرجہ ایک اختصار نال بنیادی تصور جناب دی خدمت دے اندر عرض کرنے دی کوشش کرانگا. پروردگار میرے ورگے ناقص العلم طالب علم نو اپنے مقصد دے اندر کامیاب فرمائے. آپ احباب بازوں کو کہ سبحان اللہ ارشاد فرما دو. رب کائنات نے کلام عزیز دے اندر ارشاد فرمایا کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر. مالک مولا نے ارشاد فرمایا تھانو اعلیٰ امت بنایا، بہترین امت بنایا، تساں نیکیاں دا حکم دین والے، برائیاں تو روکن والے. پھر جناب اعلیٰ اس آیت مبارکہ دے اندر خاص الفاظ فرمایا اخرجت للناس، تھانو چن لے آئے لوگاں وچوں تساں چن لے گئے ہو مسلمانوں. ذرا غور کرو، میرے مالک نے فرمایا کنتم خیر امہ، میں تھانو اعلیٰ امت بنایا، بہترین امت بنایا. حالانکہ اسی اپنے اعمال تے غور کریے، اپنے اقوال تے غور کریے، اپنی خلوت تے جلوت دے اندر غور کریے، اپنے معمولات زندگی دے اتے جناب اعلیٰ توجہ دئیے. سانو نظر آندہ ہے جناب اعلیٰ سابقہ امتا جنہ دے اندر ایک گناہ پایا جاندہ سی وہ دوجہ نہیں سن کر دے، چوری کرن والے زنا نہیں سن کر دے، ایک گناہ کرن والے جھوٹ نہیں سن بول دے. لیکن جناب اعلیٰ سارے گناہ کٹھے ہو کے اس امت دے اتے آ کے رک گئے. پھر بھی میرے مالک مولا نے اعلان فرمایا تھانو اعلیٰ امت بنایا، بہترین امت بنایا. کس واسطے؟ میرے سرکار دے علماء امام نبہانی نے فرمایا اس مقام تے رب کائنات نے اپنے نبی دی امت دی نسبت او دے عمل وال نہیں فرمائی بلکہ اپنے یار دی ذات وال فرما چھوڑی ہے. میرے سرکار دے علماء اس واسطے جناب اعلیٰ عظمت دا تاج میرے رب کائنات نے سانو پوایا کہ اساں جناب اعلیٰ دے محبوب دے نال نسبت رکھن والے، آقا دو جہان دی جناب اعلیٰ عزت دا دم بھرن والے، اپنے سرکار دی غلامی دا دعویٰ کرن والے میرے سرکار دو عالم علیہ السلام دے علماء. پھر میرا رب کائنات راضی ہویا ساڑھے تے سانو ایسی جماعت دے اندر پیدا فرمایا جڑا اللہ دی توحید نو منن والا، جس جماعت نے رسول دی رسالت نو انج منیا جویں منن دا حق ہے، جس جماعت نے جناب اعلیٰ صدیق نو بھی منیا، فاروق نو بھی منیا، عثمان نو بھی منیا، حیدر مشکل کشا نو بھی منیا، جس جماعت نے جناب اعلیٰ انہاں ہستیاں دی توقیر بھی کیتی جنہاں دیاں رگاں دے اندر مصطفیٰ کریم علیہ السلام دا خون دوڑدا پیا ہے، جس جماعت نے اولیاء کاملین دا پلہ بھی اپنے ہتھاں دے اندر پکڑیا، جس جماعت تے میرا رب کائنات اتنا راضی ہویا کہ پوریاں جماعتاں جڑا کم نہیں کر سکیں رب ساڑھے اتے راضی ہویا، اس جماعت آل سنت دے اتے راضی ہویا. ایک بندے کو لو میرے مالک نے پوریاں جماعتاں دا کم لے لیا. پھر جناب اعلیٰ نظر جائے وہ بھامے جناب اعلیٰ مجدد دین و ملت حضور شاہ احمد رضا خان فاضل بریلوی یومن، پھر جناب اعلیٰ تاجدار گولڑا حضرت جناب اعلیٰ قدوت السالکین پیر میرے علی شاہ گولڑوی رحمت اللہ تعالیٰ علیہ یومن، پھر جناب اعلیٰ علامہ شاہ احمد نورانی یومن. پھر عصر حاضر دے اندر جنہ دیاں نظران جنہ دیاں چہریاں نو ساڑیاں نظرانے بھی ویکھیا کہ بلا امیر المجاہدین میرے رب نے جناب اعلیٰ علماء بھی بے مثال عطا فرمائے. یعنی اس جماعت نو میرے رب نے جو عطا فرمایا بے مثال تے با کمال عطا فرمایا. میرے سرکار دو عالم علیہ السلام دے علماء اسا رب دی توحید تے جناب اعلیٰ اسا رب کائنات دی توحید تے اتے اللہ دے حق کون دے اتے جناب اعلیٰ اعتقاد رکھن والے میرے سرکار دو عالم علیہ السلام دے علماء صبح شام دیاں مہربانیاں نو جناب اعلیٰ تسلیم کر کے او دے سامنے اپنا متھا ٹکاون والے میرے سرکار جناب کرو ایک لمحے واسطے غور کرو میرے رب کائنات نے ساڑھے ہوتے کتنے کرم فرمائے. آج جناب اعلیٰ نظر پہندی ایک چھوٹے جے جانور سب دے ہوتے جڑا اپنا پیٹ رگڑ کے زمین دے ہوتے چل دا پہ آن لائے. اللہ دا شکر ادا کرن تے جناب اعلیٰ بندہ مجبور ہو جان لائے. میرے مالک مولا جے تو چاندہ تے سانو بھی پیٹ رگڑ کے زمین تے چلن تے مجبور کر دیں لا، لیکن میرے رب کائنات نے کرمنا بنی آدم دا
تاج پوایا سانو پیٹ دے بل زمین دے اتے چلن تے مجبور نہ کیتا بلکہ میرے رب نے سانو لتاں جیسی دولت عطا فرمائی اور جناب اعلی عزت دے نال چلن دی توفیق بخشی حالانکہ او بے نیاز او خالق و مالک و رازق چاہندا تے جڑے حال دے اندر پیدا فرما دیندا اساں مجبور ہو جان لے اساں اس سگے بے بس ہو جان دے میرے سرکار دو عالم علیہ السلام دے علماء اج کسے چوپائے جانور نو اپنا رزق کھاندے ہیں ایک لمحے واسطے تکو تے صحیح اج گائے یا بھینس جدوں زمین تے منہ مار دی ہے اس نو پتہ نہیں ہوندا جس جگہ تے میں منہ مارنا ہے جناب اعلیٰ تھلے میرا رزق زہریلا ہے صحت بخش ہے تھلے چیز گرم ہے یا ٹھنڈی ہے بس زمین تے منہ مار کے کھاون تے مجبور ہے میرے اللہ نے انہی پیدا فرمایا وہ بھی رب کائنات دی قدرت اگے بے بس ہے لیکن میرے مالک مولا نے سانو زمین تے منہ مارن تے مجبور نہ کیتا سانو کھان واسطے ہاتھ عطا فرمائے نے پہلو نوالا تولن توڑن دی جناب اعلیٰ طاقت بخشی ہے پھر جناب منہ دے نزدیک لے جا کے اے جناب اعلیٰ محسوس کرن دی طاقت بخشی ہے بدبودار ہے یا خوشبودار ہے ایک جناب اعلیٰ روٹی دا نوالا رب کائنات نے سانو اپنے شکم تک اتارن واسطے کتنے انتظام و اہتمام فرمائے نے حالانکہ اگر تصور کرو اس سکے کچھ محال نہیں سی میرے سرکار دنو کرو اگر چاندہ تے سانو بھی زمین تے منہ مارن تے مجبور کر دیندہ پھر باویں کوئی خان ہوندہ پھر باویں کوئی چودھری ہوندہ پھر باویں کوئی ملک صاحب ہوندہ جو مرضی جناب اعلیٰ ہوندہ میرے اللہ دی رضا دے اگے انہیں سر جھکانا ہی پہندہ میرے رب دی رضا تے اس نو راضی رہنا ہی پہندہ لیکن میرے رب کائنات نے کرم کریمانہ فرمایا سانو عزتاں دے تاج پوائے سانو میرے مالک مولا نے جناب اعلیٰ توقیر عطا فرمائی اسے واسطے شاید سردار فیصل آبادی نے فرمایا سی کہ مہربان سلطان زیشانہ بڑے کرم کمائے نی بھلا ہووی ککھاں وچ رل دے سن بخت میرے ہو ککھوں لکھ بنائے نی بھلا ہووی تے کلر شور زمین چ مہربانہ بوٹے بختاں دے لائے نی بھلا ہووی پتہ سارا سردار نو کیتیاں دا ہو پردے عیباں تے پائے نی بھلا ہووی ذوق نال بولو سبحان اللہ اے رب نے ساڑھے تے کرم کریمانہ فرمایا عبادت دلائے کون او پروردگار رکوع اللہ نو کرنا ہے سجدہ اللہ نو کرنا ہے قیام قرات سب عبادت اس دا حق صرف میرے رب کائنات نو اور ساڑھی تا ابتدائی نفی تو ہوندی پئی ہے کہ کوئی نہیں لا الہ الا اللہ کوئی الہ نہیں لیکن وہ رب ہے جڑا سانو پیدا کرن والا جڑا سانو رزق عطا کرن والا آل سنت تو ود کے توحید نو کون سان سمجھے لیکن توحید نو سمجھ کے توحید نو منن دا نا ہے رسالت نو نفی کرن دا نا توحید نہیں بعد بدبختہ نے توحید دا بیان صرف اس واسطے کیتا تاکہ معاذ اللہ ثم معاذ اللہ رسالت دے ذکر نو کم کیتا جا سکے یا اس نو بٹا لایا جا سکے لیکن انہیں فرمایا سی وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ جدہ ذکر خود بلند فرماوے دنیا منہ دکھائے گی سرکار دا ذکر بلند ہے سی اور قیامت تک میرے آقا دا ذکر بلند رہنا ہے میں درجہ بدرجہ اپنے اعتقادات عرض کرنے دی کوشش کرانگا تھوڑا آپ ذوق نہ مظاہرہ فرمانا ہے ذوق نال بولو سبحان اللہ پیارے آقا کریم علیہ السلام دے علماء عریضہ پیش پہ کردہ پھر جناب اعلیٰ سنت و جماعت میرے رب کائنات نے عقیدہ رسالت عطا فرمایا اسا آقا دی رسالت نو منن والے لیکن جناب اعلیٰ غور کرنا مسلمانوں جس نو مننا ہے پھر کلا اس نو نہیں مننا ادنال جناب اعلیٰ نسبت پان والی ہر چیز نو بھی تسلیم کرنا ہے اے تے انہی ہویا جمیں بندہ کہ مرشد تیری عزت کرنا ہے لیکن تیرے سر دی ٹوپی دی عزت کوئی نہیں تیرے تن دے کپڑے دی عزت کوئی نہیں
نہیں، تیرے پیر دی جتی دی عزت کوئی نہیں۔ لاجپال کریم علیہ السلام دے علماء جس ہستی دی عزت ہوندی ہے پھر اودے سر دے تاج دی بھی عزت ہوندی ہے، پھر اودے تن دے چولے دی بھی عزت ہوندی ہے، پھر اودے نال اٹھن بیٹھن والے دی بھی عزت ہوندی ہے، پھر جنوں او چنگا جاندا ہے اس چیز دی بھی عزت ہوندی ہے۔ اگر آقا نو مننا ہے تے ان مننا ہے کہ سرکار دے علم نو بھی مننا ہے، سرکار دی نورانیت نو بھی مننا ہے، سرکار دی آل نو بھی مننا ہے، سرکار دے یاراں نو بھی مننا ہے۔ ایک ہی مننا ہویا کہ آقا تھانوں تے مندیاں پر تھاڑے علم دے اندر معاذ اللہ شک ہے، آقا تھانوں تے مندیاں پر تھاڑی نورانیت دے اندر معاذ اللہ شک ہے، آقا تھانوں تے مندیاں پر تھاڑے یاراں دی جناب اعلیٰ ذوات دے اندر معاذ اللہ سی شک کرن والے خاکم بدہن نسی عرض کری آقا تھانوں تے من لیا پر جنہ دیاں رگاں دے اندر تھاڑا خون دوڑ دا پیا ہے، انہاں ذوات دی عظمت تو جناب اعلیٰ شرف دے اتے سانو شک ہے۔ لاجپال کریم علیہ السلام دے علماء اگر آقا دی ذات نو پورے دا پورا منن والی کوئی جماعت تے وہ بھی آل سنت و جماعت نے تے اساں کیوں نہ منیے میرے سرکار دے علماء جس محبوب دے علم دی گل آوے میرا مالک مولا فرماوے فرمایا علمک ما لم تکن تعلم وکان فضل اللہ علیک عظیما، فرمایا میرے محبوب سونے میں تنو ما کان دا علم عطا فرمایا ما یکون دا علم عطا فرمایا جدو میرے سرکار دو عالم علیہ السلام دے نور دی گل آوے میرا رب کائنات فرماوے فرمایا لقد جاءکم من اللہ نور و کتاب مبین، اے مسلمانوں تھاڑے کلو میرا نور آیا میری کتاب آئی ہے۔ علماء کرام جلوہ کرنے اے نور و کتاب مبین دے وچے جڑی واو کھڑی ہے نو واو عاطفہ کہندے نے اور اے دا کم ہوندا ہے پہلی چیز نو دوجی تو جدا کر دینا۔ آسان لفظاں دے اندر میں عرض کرا میرے مالک نے فرمایا ایک قرآن آیا ہے تے دوجا نور میرا محمد عربی آیا ہے۔ یہ عطف دستا ہے پیا کہ لاجپال کریم علیہ السلام دی ذات نو اللہ نے نور فرمایا، اس کتاب نو رب کائنات نے کتابی فرمایا۔ لاجپال کریم علیہ السلام دے علماء جس نو رب نے جناب اعلیٰ اولاد عطا فرمائی بے مثال عطا فرمائی، ایک میں جناب اعلیٰ جملہ عرض کرنا اس جملے نو توجہ نال سننا تاکہ رسالت ذکر اختصار نال مکمل ہوئے۔ لاجپالو اگر خدا نہ خواستہ اج کوئی محدث تے مفسر ہوئے، اج کوئی شیخ ہوئے وہ دے علم دے اندر کوئی شک کرے وہ دارہ ایمان جو خارج نہیں ہوئے گا۔ آج اگر کوئی شیخ الحدیث نو آکے یہ تھوڑا علم جان دائیں وہ دے ایمان تے جناب اعلیٰ بٹا نہیں لگے گا، لیکن میرے سرکار دے علماء جس صفت نال اللہ نے اپنے یار نو متصف فرمایا وہ صفت بھی میرے مالک مولا نے اپنے یار نو با کمال عطا فرمایا بے مثال عطا فرمایا۔ اگر علم جناب اعلیٰ آمنہ دے لال دا ہوئے پھر شک کرن دی کوئی گنجائش نہیں مسلمانوں، اگر نورانیت آمنہ دے لال دی ہوئے پھر شک کرن دی کوئی گنجائش نہیں ہے، اگر اولاد میرے سرکار دی ہوئے پھر شک کرن دی کوئی گنجائش نہیں ہے، اگر اصحاب میرے یار دی ہون پھر شک کرن دی کوئی گنجائش نہیں ہے۔ یہ تے بڑیاں اچھیاں چیزاں نے مسلمانوں جنہ ذریعہ تے میرے آقا دا پیر لگ جائے وہ ذرے بھی شانہ والے بن جاندے نے، جنہ ذریعہ تے آقا دی اک پہ جائے وہ ذرے بھی محتاب بن جاندے نے۔ جس جناب اعلیٰ مسند تے آقا جلوہ کر رو جاونا وہ مسند بھی عزت والی ہو جاندی ہے۔ جس مکے نو چھوڑ کے آقا مدینے دے اندر آمن وہ مدینہ بھی مدینہ منورہ بن جاندہ ہے، وہ بھی شانہ والا شہر بن جاندہ ہے۔ جڑا آقا دا کلمہ پڑھے، جڑا آقا دے دین تے چلے، جڑا آقا دی عزت واسطے رلے، کوئی غازی علم الدین کہلاندہ ہے، کوئی جناب اعلیٰ غازی ممتاز کہلاندہ ہے۔ لاجپال کریم دے علماء گل انہاں جناب اعلیٰ چیزاں دی نہیں، گل ساری میرے سرکار دی ہے، گل آمنہ دے لا دی ہے۔ یا میرے سرکار دو عالم علیہ السلام دے علماء گل آمنہ دے لال مدینے دے تاجدار دے نسبت دیئے۔ بارے دیگر میں اسے علاقے دے اندر کئی دفعہ ایک اللہ عرض کیتی ہے، پتھر تے خلیل پیر پائے تے پتھر مقام ابراہیم کہلائے، آج بھی جناب اعلیٰ شانہ والا بنے، اللہ دا نبی کوئی جناب اعلیٰ کم انجام دے وہ امت واسطے حجت بن جائے۔ میرے سرکار دو عالم علیہ السلام دے علماء آج جناب اعلیٰ اتھوں اٹھ کے جا کے مشاہدہ کر لینا، اگر رب دی توحید نو منن والا دا
تھانوں نظر آئے گا تے سنی نظر آئے گا اگر نبی دی رسالت نو کما حق ہو منن والا تھانوں نظر آئے گا تے سنی نظر آئے گا اگر جناب اعلی یار دے صحابہ نو کما حق ہو تھانوں منن والا نظر آئے گا سنی نظر آئے گا اگر آقا دی یال نو کوئی جناب اعلی تھانوں کما حق ہو منن والا نظر آئے گا تے سنی نظر آئے گا اس واسطے میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے علماء اساں رب دی توحید نو بھی جناب اعلی بے مثال و با کمال منیا اور غیر مشروط طور تے منیا اساں آقا دی رسالت نو بھی منیا تے ان منیا سونا تیری تے شان ورا اول ورا ہے تیرے لڑ جڑے لگ گئے نے تیرے راہ تے جڑے چل پئے نے وہ بھی شاناں والے ہو گئے نے کوئی جناب اعلی ابو بکر آیا تے صدیق اکبر بنا دیتا گیا کوئی جناب اعلی عمر آیا فاروق اعظم بنا دیتا گیا کوئی عثمان آیا تے ذوالنورین بنا دیتا گیا کوئی حیدر آیا تے مشکل کشا بنا دیتا گیا اسے واسطے کسی غیرت مند نے فرمایا سی کہ جیڑا حق نہیں مندا حیدر نو ایمان یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ ہو شیطان لین تے نہیں آیا تے جڑا پاک عمر دا منکر ہے او بشر جدین تے نہیں آیا اور صدیق دا سچ مشکوک ہے تا ہو پھر سچ زمین تے نہیں آیا اللہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حق شاہ یا علی مشکل میں جو عرض کر رہے ہیں آپ سمجھ رہے ہو نا کہ محبوب نو انج مننا ہے کہ محبوب تم ہی بے مثال ہیں تے تیرے لڑ جڑا لگا وہ بھی بے مثال ویکھو نا اگر ایک ہستی دی اساں عزت کرنے ہیں دعویٰ کرنے ہیں کہ ساڑھے دل چو دی توقیر عزت تے پر وہ دے تن دے چولے نو پیران تلے رولیں گے یہ دا مطلب ہے اسی عزت وہ دی بھی کونی کرتے جڑا سرکار دی آل دے متعلق زبان دراز کرے پتہ چلے وہ منندہ سرکار نو بھی کونی یہ سرکار نو منندہ ہوندہ تو پھر اتنی گل آ جاندی نا کہ دیاں رگان دے اندر محمد عربی دا خون دوڑ دا ہے پہ پھر دا سر جھک جانا سی جڑا میرے سرکار دو عالم علیہ السلام دے اصحاب دے متعلق زبان دراز کرے زبان دراز کرنا تے دور دی گل ہے اکلیاں تنہائی دے اندر خلوت دے اندر بیٹھیاں ذہن دے اندر کوئی ایسا خیال آ جائے کہ جڑا سرکار دو عالم علیہ السلام دے صحابہ اکرام دی شان دے متصادم ہوئے اتنا خیال آنا بھی اس گل دے اتے دلالت واسطے کافی ہے کہ وہ دے دل دے اندر محبوب پیارے دی توقیر نہیں کیونکہ جے آقا دی عزت کو دے دل دے اندر ہوندی پھر صرف اتنی گل سامنے آ جاندی نا کہ جناب اعلیٰ میرے سرکار دو عالم علیہ السلام دا نوکر ہے پھر سرکار دے غلاموں گل اس بھستی دی اپنی نہیں رہندی گل میرے سرکار دی آ کتنی دفعہ بلکہ ہر تقریر دے اندر میں اعلیٰ حضرت فاضل بریلوی رحمت اللہ تعالیٰ دے قول سنانا اتھے بھی دہراواں گا شاید 1000ویں دفعہ کہ آپ کو لوگ کسے پوچھے ایسی کہ سرکار دے آقا دو جہان دے دامن اقدس تے سرکار دے کپڑے تے مٹی لگ جائے تو کہہ سکنے گندے ہو گئے نے فرمایا نہ آکھی آپ نے لفظ استعمال کیتا میں ان ہستیاں دے تعظیم کرنے وہ لفظ ممبر تے میں دہراندہ نہیں آپ نے فرمایا زندگی کو جائیں گا وہ لفظ میں نہیں بول دو بڑی سخت لفظ فرمایا زندگی کو جائیں گا دائرہ ایمان چو خارج ہو جائیں گا اگر تس اے آکھے کہ سرکار دے کپڑے تے مٹی لگی ہے تے سرکار دے کپڑے معاذ اللہ گندے ہو گئے نے عرض کردہ ہے کہ بلا پھر کپڑے تے مٹی لگے تے عرف عام وچ گندے ہی کہندے ہوندے نے فرمایا شے میرے سرکار دی ہوئے تے گندی ہوئے آئے ہائے اے عقیدہ بنیادی سے توجہ فرماؤ نسبت آقا نال ہوئی دامن کہندہ سرکار دا پھر وہ گندہ ہو گیا ایک میں ہو سکتا حضور جے سرکار دے دامن اقدس معطر منور مقدس تے مٹی لگی ہوئے تے منہ کھولنا پوے تے کی آکھی ہے فرمایا جے تاجدار مدینہ دے کپڑے تے مٹی لگی ہوئے تے منہ کھولنا ہوئے تے اے لفظ نہ بولی جڑا بولے بلکہ آکھی مٹی نو اج ہور کوئی جگہ ملی نہیں سرکار دے دامن تے پناہ لے کے بیٹھی ہو کیونکہ ہون گل مٹی دی نہیں رہی ہون گل سرکار دے دامن دی ہو گئی ہے جدو سرکار دے دامن تے مٹی آ گئی تو پھر وہ مٹی بھی شانہ والی ہو
اے ساڑی پہچان ہے۔ اور سنیو، میں ایک طالب علم ہو کے دست بستہ اپنے بزرگاں دی اور بھائیوں دی خدمت دے اندر عرض پہ کرنا، ادب دا دامن ہتھوں نہ چھوڑنا، کیونکہ ساڑے اس وقت دامن دے اندر رہ ہی ادب ہے۔ بہت سارے معاملات شاید اسی بہت سارے لوگاں تو پچھے ہیں، لیکن جس چیز دی وجہ تو سانو برتری حاصل ہے، ساڑیاں محافل دے اندر رونقاں نے، ساڑے علماء دے چہرے تے نور نے، ساڑے عوام دے دل سکون ہے، وہ انہاں دی عبادت دی کثرت نہیں، وہ انہاں دے دل دے وچ توقیر اور تعظیم والی جڑی اللہ نے اے جذبہ رکھ دیتا ہے کہ جڑا محبوب اور محبوب دا پیارا ہے، بس تساں اودی اکھاں نوٹ کے تعظیم کیتی جائے۔ ہن اگے سرکار دے اصحاب دی گل آ گئی، آخر تے میں خیال دی گل عرض کر کے اپنی گفتگو نو مکمل کراں گا، وقت دامن دے اندر گنجائش بالکل نہیں، اور ہر ہستی دا ذکر آپ ممکن نہیں ہے۔ توجہ فرماؤ گے، صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ، آپ دی ذات اقدس سبحان اللہ، کہ جس نو اللہ تبارک و تعالیٰ نے شرف بخشیا، صحابہ کرام دی جماعت جناب اعلی کھڑی ہے، نماز دی تیاری ہوندی پئی ہے، پاک صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ مصلی تے کھڑے نے، بالکل نماز شروع ہون لگی، صدیق اکبر نے اچانک مصلی چھوڑیا، سرکار دو عالم علیہ السلام دے غلاموں صحابہ کرام عرض کرتے ہیں کہ بلا نماز پڑھاؤ، مصلی کیوں چھوڑ دیتا جے؟ فرمایا میرے سرکار آ گئے، آقا جلوہ کر رو گئے نے کہ بلا کتھے سرکار آئے نے، سانوں تے پتہ نہیں چلیا۔ فرمایا میں نے سرکار دی ڈاچی دی آواز آئے۔ یار ذرا غور کرو، عقل کم کرنا چھڑ جاندی ہے کہ بندیاں دی آوازاں تے پہچان دے نے، یہ بندے ڈاچیاں دی آوازاں کتھوں پہچان دے؟ لیکن پاک صدیق نے فرمایا میں نے سرکار دی ڈاچی دی آواز پہ آندی۔ ایک چیز جڑی آج دی اس مجلس کے اندر بیان کرنی ضروری ہے، صرف اس واسطے موازنہ اور تقابل نہیں، تسی اندازہ کر سکو کہ پاک محبوب مکرم علیہ السلام دے انداز تربیت نے میرے سرکار دے یاراں نو کیسا با کمال بنایا، کیسا بے مثال بنایا۔ وہ فاروق اعظم رضی اللہ تعالی عنہ، اس ہستی دی میں گل عرض پہ کرنا جس نو میرے سرکار نے فرمایا سی کہ عمر جدو تو گلی چ گزرے گا نا، شیطان بھی راہ وٹا جائے گا کہ کسے تے بھی میرا وار چل سکتا ہے پر فاروق تے میرا وار نہیں چل سکتا۔ اور برسبیل تذکرہ گل یاد آگئی، سن لو، میرے پاک فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ گلی چ گزر دے پے نے، اپنی شہانہ چال دے نال اللہ نے قوی الجثہ بنایا، مضبوط اور تنو مند اور لمبا ترنگا جسم عطا فرمایا۔ آپ جاندے پے نے، لوگ احتراماً ہاتھ بن کے سائیڈ تے کھڑے ہوندے پے نے کہ فاروق گزر دے پے نے، خلیفۃ المسلمین گزر دے پے نے۔ اچانک فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی پیٹھ دیوار نال ٹکا دیتی، اپنے ہاتھ بن لے، سر اتنا جھکایا کہ ٹھوڑی سینے نال ٹک گئی۔ لوگاں ویکھیا کہ جنہاں واسطے اسی احترامن دیواراں نال لگدے پیاں، او کون آ گیا؟ او جس واسطے عمر دیوار نال لگا۔ کون آندا ہے پیا جس واسطے فاروق نے ہاتھ بن لے؟ کون آندا ہے پیا جس دی وجہ نال فاروق دا اتنا سر جھکیا کہ ٹھوڑی سینے نال ٹکرا گئی؟ پوچھا کہ بلا کون ہے، کدے واسطے سر جھکیا ہے؟ آپ منہ نہیں بولے، سوچے اے بھی سوئے ادب ہے، اس طرح کر کے نہ بدے ہاتھ سر جھکائے، اکھ دا اشارہ کیتا، تکو کون آندا ہے پیا؟ لوکاں نے ویکھیا چھوٹا جے حسین ابن علی بے نیاز ہو کے کھیڑدا آندا ہے، چھوٹی جی عمر دے اندر، اے جے میں بچے رستے تے بے نیاز ہو کے کھیل دے پے ہوندے نے، بے نیاز ہو کے کھیڑدا آندا ہے۔ فرمایا تکو میرے نبی دا نواسا جلوہ گر ہو رہا ہے، حسین ابن علی تشریف لے آ رہے ہیں، اور اگر میری وجہ تو انہاں دی چال دے اندر کوئی تبدیلی آ گئی تے سونے نے بروز حشر پوچھ لیا کہ فاروق فلان دن تو گزردا ہے پیا سیں تے تینوں تک کہ میرے نواسے دی چال دے اندر تبدیلی آ گئی سی، میں رب سونے نو کی جواب دے؟ حالے بھی کوئی پاک فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دیگر صحابہ کرام دی آقا دی آل نال محبت دے اندر شک کرے؟ آؤ ایک مبسوط روایت محدث ابن عساکر نے تاریخ دمشق دے اندر بیان فرمائی، بعد دے بہت سارے نہ صرف مرخین نے بلکہ محدثین نے بھی اس روایت کا ذکر فرمایا۔ وہ عرض کر کے پھر اپنی گفتگو دا آخری حصہ میں عرض کروں گا، ذرا بادوک ہو کے سبحان اللہ بول۔ واقعی الانتظار و شدہ من الموت، انتظار موت تو بھی زیادہ شدید ہے۔ میں خود حضرت دی زیارت واسطے بتاب بیٹھا، دعا کرو جلدی جلدی آن تے جتنی حضرت دے آن نال محفل نور علی نور ہوئی، مزید نور علی نور ہو جائے۔ تھوڑے تو زیادہ میں طرف تے بیٹھا کیونکہ میں نے خود انہوں نے بڑی عقیدت ہے، لیکن اس تو پہلے جو ساڑے کو ہے گزارا فرماؤ ذرا ذوق نال سبحان اللہ بول۔ پیارے آقا کریم علیہ السلام دے علامہ عریضہ پیش پہ کردہ ہوں، فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ راتاں نو جا کے جناب اعلیٰ بکھیاں دا خیال رکھن والا، اس جناب اعلیٰ ارادے اور نیت دنال راتاں نو میرے سرکار دے علامہ گلیاں دے اندر، تھلاں دے اندر، سہراواں دے اندر، میداناں دے اندر گشت فرماون والا فاروق اعظم، متاں کوئی اللہ دا بندہ بکھا نہ ستا پیا ہوئے، میرے سرکار دا کوئی امتی بکھا نہ ہوئے، کوئی بیوہ خاتون جناب اعلیٰ اپنے بچیاں نو جھوٹے دلاسے نہ پئی دیندی ہوئے، لاجپال کریم علیہ السلام دے علامہ پاک فاروق
فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ ایک صحرا دے اندر پہنچے جناب اعلیٰ تھل دے اندر پہنچے ویکھیا خیمہ لگا ہے خیمے دے کولو جناب اعلیٰ ایک جٹ بیٹھا ہے جنہوں عربی زبان دے اندر بدو کہنے بدو بیٹھا ہے ایسی حالت بنا کے کہ اپنا جناب اعلیٰ سر اپنے گھٹنے دے اندر دیتا ہے مایوس کن حالت دے اندر لاجپال کریم علیہ السلام دے علامہ میرے پاک فاروق اعظم جناب اعلیٰ جلوہ گر روئے نے اس جملے دا مل پانا میرے مسلمان بھائیو او 2 لاکھ مربع میل دا حاکم جڑا چھوٹا جے ایم پی اے نہیں جڑا نکا جے ایم اے نہیں جڑے کسے چھوٹی جی سلطنت دا جناب اعلیٰ سردار جناب فرمان روا نہیں جڑا 2 لاکھ مربع میل دا حاکم فاروق اعظم آپ جناب اعلیٰ اس جڑ دے کولو بیٹھ کے اس جڑ دے کولو جا کے اسے جناب اعلیٰ کچی ریتلی زمین تے جلوہ گر رو گئے نے اسے کولو جا کے جناب اعلیٰ بیٹھ گئے نے لاجپال کریم علیہ السلام دے نوکرو پوچھے اللہ دے بندیا ادھی رات ویلا ہو گیا تنو نیند نہ آئی ادھی رات ہو گئی حالی تین تنو قرار نہیں آیا کی ماجرا ہے پچھو خیمے چو کسے دے کراہن دیاں آوازاں دیاں پئیاں نے کسے دے رون دیاں آوازاں دیاں پئیاں نے آپ نے پوچھا کون ہے خیمے دے اندر کیوں روندا پیا ہے کہندا ہے جناب اعلیٰ میری بیوی ہے اوندا بچہ ہون والا ہے میرے کولوں اتنے وسائل نہیں کہ اودے واسطے کوئی دائی لے کے آواں اتنے وسائل نہیں کہ اس نو صحت دے کسے مرکز دے اندر لے کے جاواں اپنے ہون والے بچے تے اپنی بیوی دی موت دا انتظار پیا کردا واں تاکہ مرن تے انہاں نو دفنا دیاں لاجپال کریم علیہ السلام دے علامہ گلاں کری جاندا ہے ہن او نہیں جاندا میرے سامنے کوئی عام ہستی نہیں بلکہ خود فاروق اعظم جلوہ گر نے خود فاروق اعظم بیٹھے نے اتنا نہیں پتا بیچارے نو شروع ہو گیا جناب اعلیٰ فاروق حکمران ساڈا عمر حکمران ساڈا جڑا خود تے محلہ دے اندر بیٹھا ہونا ہے جڑا خود تے جناب اعلیٰ سخت پیرے دے اندر بیٹھا ہونا ہے جبکہ میرے ورگے غریب اتھے بیٹھ کے اپنی بیوی تے اپنے بچے دی موت دا انتظار پہ کر دینے فاروق محلہ دے اندر جتے ساڑے ورگیاں دی آواز بھی نہیں پہنچ سکتی جتوں دی پیراداری توڑ کے اسا اندر بھی نہیں جا سکتے سنی جاندے نے فاروق اعظم حیران ہو کے تکی جاندے نے وہ شکوے کیتی جاندہ ہے جناب اعلیٰ اچانک پاک فاروق اعظم اٹھے میں دوڑ پہ پچھے جناب اعلیٰ پکار کے کہندہ ہے او اللہ دے بندے میں تیرے کولو مدد تے نہیں منگی میں تے تنو اپنا درد سنایا ہے میں تے تنو اپنا دکھڑا دیتا ہے تیرے کولو میرا درد بھی نہیں سنیا گیا لاجپال کریم علیہ السلام دے علامہ پاک فاروق اعظم اپنے گھر پہنچے اناج دبورہ جناب اعلیٰ اپنے کندھے تے اٹھایا اپنی پیٹ تے اٹھایا اپنی زوجہ نو جگایا فرمایا ضروری سامان لو میرے نال چلو ایک لمحے واسطے ذرا اندازہ کرنا میں تقابل نہیں کہندا میں جناب اعلیٰ کدی تھانو اے نہیں آکھاں گا جناب مواد نہ کرو اتھے مواد نہ بندا ہی نہیں میں اتنا عرض کرنا ذرا اندازہ کرو 2 لاکھ مربع میل دا حاکم ہوئے تے اودی زوجہ یعنی اتنی بڑی سلطنت دی خاتون ہے اول ایک غریب جے بندے دی بیوی دی دائی بن کے جاندی پئی ہے کدی چشمے فلک کے منظر دوبارہ ویکھے تے اسی منی ہے آج دے دور دے اندر مسلمانوں تکو تے صحیح ہے اتھے کوئی ایم پی ہوئے جناب اتھے کوئی ایم این اے ہوئے او دے گھر دے بھی جناب اعلیٰ نخرے نہ بھار کسے کولو چایا نہیں جاندہ لیکن میں قربان جاواں فاروق اعظم کولو اپنی زوجہ نو لے کے جاندے پہنے اناج دبورہ اپنے کندھے تے اٹھا کے جاندے پہنے جناب اعلیٰ بدو دے خیمے کولو پہنچے اناج دبورہ خیمے دے باہر رکھیا اپنی زوجہ نو اندر بھیجیا میرے سرکار دا غلام پھر را کے اس بدو کولو بیٹھ گیا اور پھر شروع ہو گیا وہ کتنا چنگا ہے تو کتنا درد دل رکھن والا ہے تو کاش کہ تو خلیفۃ المسلمین ہوندا کاش کہ تو اس سلطنت فرما روا ہوندا جڑا راتاں نو جا کے غریباں دے درد وڈاندا پیا ہے تک فاروق اعظم تے ستا پیا ہونا ہے آرام دے نال اعلی کھانے کھا کے اپنی سخت پہرے داری دے اندر ہوتے آرام پیا کردا ہونا ہے تے تیرے تے میرے ورگے اتھے بیٹھ کے ایک دوجے دی مدد کرتے نظر آندے پئے نے ایک دوجے تے درد وڈاندے نظر آندے پئے نے فاروق سنی جاندے نے تے مسکرائی جاندے نے وہ سب کو ختم پہ کردا ہے آپ جناب اعلیٰ مسکرائی جاندے نے تبسم پہ فرماندے نے اچانک خیمے چو آواز آئی امیر المؤمنین اپنے یار نو مبارک دے وہ میرے مالک نے بیٹا عطا فرمایا ہے جدو انہیں لفظ امیر المؤمنین سنے وہ دے پیروں تھلو زمین نکل گئی وہ میں جنوں گالا کردہ رہا ہوں میں جنوں برا کہندہ رہا ہوں میرے
سامنے بیٹھا کوئی عام بندہ نہیں ہے بلکہ میرے سامنے خود فاروق اعظم جلوہ گر نے خود اللہ دے پیغمبر دا یار بیٹھا ہے آپ دے قدماں دے اندر گریا تے کہندا ہے سونیا مینوں معاف کری میرے کولوں خطا ہو گئی جناب میں سمجھیا سی تساں محلاں دے اندر رہندے ہونے ہو میں سمجھیا سی تساں سخت پیریاں دے اندر رہندے ہونے ہو مینوں لگا سی تساں راتاں نو آرام کردے ہونے ہو مینوں نہیں سی پتہ تساں اپنی رات کالی کر کے میرے ورگے دے درد وڈاندے پئے ہو میرے ورگیاں دی جناب اعلی داد رسی پہ فرماندے ہو فاروق نے اٹھا کے سینے نال لایا فرمایا معافیاں تو نہیں منگنیاں معافیاں تے میں منگنیاں سبحان اللہ فرمایا معافیاں تو نہیں منگنیاں معافیاں میں منگنیاں نے تیرے کولو بس قیامت والے دن میرے رب دے اگے جا کے میرا شکوہ نہ کری اے نہ آکھی ربا میری بیوی درد نال روندی رہی ہے اپنے ہون والے بچے تے بیوی دی موت دا انتظار کردا رہا تے عمر نے آن دے اندر تاخیر کر دیتی ہے میں کی جواب دیواں گا اپنے رب نو میں کی منہ تکاواں گا اپنے سونے محبوب نو لاجپال کریم علیہ الصلوۃ والسلام دے علماء غور فرمانا اے فاروق اعظم نہیں بول دے پے مصطفیٰ کریم دی تربیت بول دی پئی ہے اے میرے آقا دا انداز تربیت کلام پہ کردا ہے جنہاں نے اے نہیں دسیا کہ تختاوے تے انداز حیات بدل جائے تختاوے جناب اعلیٰ تے انداز تکلم بدل جائے تختائے تے اعمال بدل جان تختائے تے مزاج بدل جائے میرے سرکار نے تربیت فرمائی تختاوے جناب اعلیٰ سر تے تاج آ جاوے تے پھر بھی خاک نشین ہی رہنا ہے سلطنت دی جناب اعلیٰ باغ ڈور ہتھاں دے اندر آ جائے پھر بھی خاک نشین ہی رہنا ہے لاجپال کریم علیہ الصلوۃ والسلام دے علماء میرے پاک فاروق جان دے سن حیات دے چند ایام نے گنے چنے جڑے گزر جانے نے جدوں سونے دے سامنے پیش ہونا ہے آقا نے تے ساڈے اقوال و اعمال دا ہی مشاہدہ فرمانا ہے سید وارث شاہ سرکار آپ نے فرمایا سی کہ کاف ککھاں دیاں کلیاں رین کھڑیاں تے چونے دار حویلیاں ڈھیندیاں نے ویلے اوکھڑے سوکھڑے لنگھ جاندے پر گلاں یاد سجن دیا رہندیاں لے آج دے دور دے اندر ایک لمحے واسطے اپنے آس پاس دیکھو تے صحیح اساں کیوں نظام مصطفیٰ دی گل کر دیا اساں کیوں آقا دے نظام دی گل کر دیا اساں کیوں شریعت دے نفاذ دی گل کر دیا اتھے جناب اعلیٰ اتنے قداور فاروق اعظم دا ایک چادر نال کپڑا نہ بنے تے دوجے دن جناب اعلیٰ بندہ مجلس دے اندر کھڑا ہو جائے فاروق تھوڑا تے قد لمبا ہے ایک چادر دے نال تے تھوڑا لباس نہیں بندا تساں کتھوں سلوا کے لے کے آئے ہو آپ نے اے نہیں فرمایا میں فرما رہا تھوڑا میں حاکم تھوڑا تساں کون ہو میرے کولو پچھن والے اپنے بیٹے نو فرمایا عبداللہ اٹھ عبداللہ انہاں نو دس توئی چادر کتھوں آئی ہے آپ فرماندے نے میری چادر میرے حصے دی میں ابا جان نو دے دیتی ہے ملا کے جناب اعلیٰ سلائی گئی ہے لاجپال کریم علیہ الصلوۃ والسلام دے علماء سبحان اللہ کی آکھی ہے کی جناب اعلیٰ جناب دی خدمت دے اندر عرض کریے تے ایک لمحے واسطے ذرا اج ویکھو تے صحیح اساں دے ہاتھاں دے اندر رہن والے اساں نو روٹی دی فکر نہیں اساں نو پانی دی فکر نہیں لیکن ذرا جا کے پوچھو تے صحیح جڑے فجر دی نماز پڑھ کے آٹے دیاں قطاراں دے اندر لگ دے نے شام ہو جاندی ہے ہتھاں دے اندر پیسے ہوندے نے کسے نو لبدا ہے تے کسے نو نہیں لبدا میرے سرکار دے غلام جڑا خالی ہاتھ گھر واپس جاندا ہے اس واسطے گھر دی دہلیز تے پل سرات بن جاندی ہے وہ تے پل سرات تو بھی زیادہ بھاری ہو جاندی ہے میں کیویں پیر رکھا جس نے اپنی بکھی بچی دا منہ ویکھنا ہوئے جس نے اپنے بکھے پتر دا منہ ویکھنا ہوئے ذرا اودے کولو پوچھو تے صحیح میاں تیرے درد کی کیفیت ہے تیرے کرب دی کی کیفیت ہے کوئی حال پوچھن والا کوئی نہیں میرے مسلمان بھائیو چند 100 کلومیٹر دور ساڈے ملک دے حصے دے اندر سیلاب آیا کئی ماواں دے بچے انہاں دی اکھاں دے سامنے بہ گئے نے کئی جناب اعلیٰ انہاں نو
خود ڈب گئیاں نے کئی پتن تے کھلو کے روندیاں رہیاں نے کھلا آسمان جنہاں دا چھت بنیا دل دل بنی زمین جنہاں دا فرش بنیا جڑے روٹی دی فکر نہیں پہ کر دے جڑے اپنے پیاریاں نو روندے پے نے جنہاں نو دفنان واسطے زمین بھی نہیں ملی کوئی جناب اعلیٰ انہاں دا داد رسنا ہویا کوئی انہاں دے درد بناون والا نہ ہویا کاش دے اج فاروق اعظم ظاہری طور تے جلوہ گر روندے کاش کہ اج نظام مصطفیٰ ہوندا لاجپال کریم دا نوکر کبھی کوئی بکھا نہ سوندا حضرت بابا بلّہ شاہ قصوری آپ نے فرمایا سی کہ کچھ بغض دی ریت چ نہیں ملدا کچھ بغض دی ریت چ نہیں ملدا کچھ ہار تے جیت چ نہیں ملدا اے مخلوق خدا نال پیار بھی کر مخلوق خدا نال پیار بھی کر رب صرف مسیت چ نہیں ملدا مخلوق خدا نال پیار بھی کر رب صرف مسیت چ ذوق نال بولو سبحان اللہ اے بدے ہاتھ نے ناراض نہ ہونا تھوڑے اس ذوق وچ مصطفی صاحب دا لیکچر تے ہو سکدا ہے مصطفی صاحب دی تقریر نہیں ہو سکتی ناراض نہ ہونا صحیح اس تقریر واسطے ضروری ہے کہ گل مکے تو ذوق نال بولو سبحان اللہ اے میرے پاک فاروق اعظم دی زندگی دی ایک جھلک جڑی میں جناب دی خدمت دے اندر پیش کی اور اندازہ ہویا ہے کہ سرکار دی تربیت ہوئے تے نظام مصطفیٰ ہوئے تے حال کی ہوندا اس تو اگے حضرت عثمان پاک دی حیات طیبہ ویکھو ابن کثیر نے جناب اے روایت نقل کیتی ہے اس تو بعد ابن خلدون نے بھی نقل کیتی ہے مرخین تقریباً سارے نے روایت حضرت عثمان پاک دی حیات چو نقل کیتی ہے متعدد معتبر حضرت قاضی عیاض رحمت اللہ تعالیٰ نے ایک مقام تے اس روایت کا ذکر فرمایا کہ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دور خلافت سی ایک بندے دی بچی بیمار ہوئی بچی دے علاج واسطے طبیب نے شہد تجویز کیتا کہ اتنا شہد ہوئے دی دوائی تیار ہوئے گی تندرست ہو جائے گی بچ جائے گی زندگی موت دی کشمکش چو دی معصوم بچی جاندہ ہے پہ جناب پورا مدینہ منورہ پھریا کہ تو شہد نہ ملے مضافاتی نوائی علاقے دے اندر گیا ایک شخص بیٹھا سی شہد انہیں کہ میرے کول کونی انال عثمان پاک دا قافلہ شام چو مال تجارت لے کے آ رہا ہے مدینہ شریف دے اندر فروخت کرن واسطے انہوں کو جا کے پتہ کر یقیناً انہوں کو شہد ہوئے گا اور یقیناً تنو عطا کرنگے میرے پاک عثمان دی خدمت دے اندر حاضر ہویا آپ خیمے چو باہر نکلے فرمایا بھئی کی سوال ہے تیرا عرض کردہ ہے کہ بلا شہد چاہیے ہے بچی بیمار ہے طبیب نے وہ علاج واسطے تجویز کیتا ہے جو تھوڑا جا لب جائے تو میری بچی بچ جائے گی آپ نے اپنے غلام نے بلایا آپ نے فرمایا کتنا شہد ہے ساڑھے کولو عرض کردہ ہے کہ بلا ایک اٹھے کتے دو مٹکے لدے نے فرمایا ایک مٹکا انہوں دے میں گل کر دیتی تو سن لئی لیکن جے گھروں کرنی پوے تو پھر آپ نے فرمایا ایک مٹکا انہوں دے حضور جے ایک مٹکا انہوں دیتا نا اٹھ دا وزن برابر نہیں رہے گا وہ بیلنس نہیں رہے گا چل نہیں سکے گا قافلہ ساڑھا پھر رک جائے گا یا سست ہو جائے گا آپ نے فرمایا دو میں انہوں دے دے عرض کرتا ہے کہ بلا دو میں بھی نہیں دے سکتے جی دو میں انہوں دے دیتے تے جڑا وزن اٹھ چکی پھردا ہے بندہ کیویں چک سکتا ہے آپ نے فرمایا اٹھ بھی انہوں دے آئے یہ شان ہے خدمتگاروں کی سردار کا عالم کیا غلامہ دی یہ شان ہے تے آقا دا عالم کی ہوئے وہ دوڑ کے گیا اس نے اٹھ دی مہار پکڑی سائل نو پکڑائی وہ جناب جاوے پہ تے ہسے بھی صحیح تے روے بھی صحیح ربا کیسا سخی بٹھایا ہی میں قطرہ منگیا تو انہیں دریائی بہا میں تھوڑا جائے منگیا انہوں اتنا میں نے دے دیتا کہ میں بیچ کے اپنی زندگی صدی کر لواں گا عمر پاک نے اپنے غلام نو بلایا فرمایا ایک کی کیتے پہلے حکم دی فوری تعمیل ہو جاندی ہے پسو پیش ہوئی ہے کی ماجرا ہے عرض کردہ ہے کہ بلا صحیح بات ہے اگر ایک مٹکا میں انہوں دیندہ تے اٹھ دا وزن برابر نہ رہندہ تے دو میں انہوں دے دیندے تے او بیچارہ چک نہ سکدا فرمایا میں اٹھتے آکھے تے دوڑ کے گئے انہیں عرض کی تھی حضور جتنا میں تھانوں جاننا نا جب میں اٹھتے متعلق پسو پیش کردہ تو سن فرمانا سی لے میرا غلام بھی تمہیں لے جا آپ نے فرمایا چنگا ہو جاندہ آزاد ہو جاندہ میری غلامی تو تیری جان چھڑ دی عرض کردہ ہے کہ بلا تھوڑیاں غلامیاں تو آزادیاں منگدہ کونے میں تیانا قبر دے اندر جامع تے اتھے بھی مالک فرمائے کہ تو اتھے بھی عثمان پاک نے غلامی کرنیاں نے اور جس نے جڑا جملہ بولیا کہ میں اپنی ذمہ داری تے چیز عرض کردہ پہ جڑا جملہ بولیا عرض کردہ ہے سرکار تھانوں تے میرے ورگے لکھاں غلام لب جانے نے میں نو تھوڑے ورگا آقا جے کو نہیں لبنا کون چھوڑ کے جاوے تھانوں میرے سرکار اور گل آوے مولا مشکل کشا دی گل آوے خیبر شکن دی میرے سرکار دو عالم علیہ السلام دے غلاموں وہ ہستی کے جنہ دے غلامان دا بھی ولیاں دی گردنہ تے پیر نظر آ
توجہ ہے تھوڑی ہائے ہن مولا مشکل کشا رضی اللہ تعالیٰ عنہ کرم اللہ وجہہ الکریم آپ دا ذکر مقدس ایسا ہے کہ جس نے کتھے افراد دی صورتحال پیدا کر دیتی تے کئیاں طبقیاں دے وچ تفرید دی صورتحال پیدا کر دیتی راہ او غلط ہے جس سے شدت ہو یہ چیز یاد رکھنا اہل سنت و جماعت دا مزاج ہے ہر او راہ غلط ہے جس راہ شدت ہو کتھے بھی تسی شدت یا میں شدت دکھاواں گا سمجھ لو اور رستہ غلط ہے اہل سنت و جماعت دا اعتقادی حوالے نال میں اعتقاد دی گل پہ کرنا یہ یاد رکھنا شدت میں صرف لفظ اعتقاد دی مناسبت نال استعمال پہ کرنا کہ اعتقادات اہل سنت دے اندر شخصیات دے مابین شدت کوئی نہیں اعتدال دا رستہ ہے اعتدال دا کی مطلب ہے کہ سرکار دو عالم علیہ السلام دی نسبت شدہ ہر ہستی نو مننا ہے ابو بکر پاک نو بھی مننا ہے مولا علی مشکل کشا نو بھی مننا ہے اور اے رب نے سانو ہی سعادت بخشی ہے کہ ساڈے ممبر تے ساڈی مساجد دے اندر ساڈی محافل و مجالس دے اندر میرے سرکار دو عالم علیہ السلام دے صدیق تو لے کے آقا دے مشکل کشا تک میرے سرکار دے ہر یار دا نہ صرف ذکر ہوندا ہے بلکہ ذکر سن کے سنیاں دے سینے کھل جاندے ہیں کھل بھی جاندے نے تے کھل بھی جاندے نے مولا علی مشکل کشا کرم اللہ وجہہ الکریم اور فضیلت دے حوالے نال اگر میں عرض کراں ساڈے حضور پیر سیال لجپال حضرت خواجہ محمد شمس الدین سیالوی رحمت اللہ تعالی علیہ آپ دے ملفوظات مبارک دا مجموعہ ہے مبارکہ دا مجموعہ ہے میرات العاشقین اس دے اندر جدو خلفاء چار خلفاء دا ذکر آیا تو سائل نے سوال کیتا قبلہ اے نبی کریم علیہ السلام دے چار یاران دی فضیلت اسی بالترتیب مننا گے یا مولا مشکل کشا نو افضل جانا گے آپ نے فرمایا ہرگز نہیں انہاں دی بالترتیب فضیلت ہے پہلے ابو بکر پھر عمر پھر عثمان پھر حیدر مشکل کشا سوال کرنے والے بھی خواجہ معظم الدین مرولوی رحمت اللہ تعالی علیہ آپ دے خلیفہ اجل سن عرض کی تھی میرے سرکار طریقت دا اے اصول ہے کہ اپنے شیخ نو اپنے پیر نو تمام شیوخ و پیران تو افضل جانو کیا اس اصول دے تحت بھی اسی چشتیاں ساڑھے پیر مولا علی نے اس لحاظ نال بھی اساں افضل نہیں جان سکتے فرمایا شریعت دا اے اصول ہر تھان تے لاگو ہوئے گا انہاں چاراں لاگو نہیں ہو سکتا اتھے افضل البشر بعد الانبیاء بالتحقیق امیر المؤمنین ابی بکر صدیق پھر عمر پھر عثمان پھر حیدر مشکل کشا اور اس دے اندر کسی ہستی دی عزت و توقیر و فضائل دے اندر اور اس دے تصرف دے اندر کمی نہیں آندی مولا علی مشکل کشا دا تصرف میں نو دسن دی لوڑے تو ساکھا نال تک دے نہیں کتھے آپ آرام فرمان ہیں تے اج بھی آپ دا نا جرت و استقامت دین دا باعث بندا ہے حضرات گرامی قدر میں اپنی آخری گل کر کے اجازت طلب کرنے لگا تاکہ گفتگو مکمل ہو جائے سرکار دی آلہ طہار تے پھر آخر تے اختصار نال لیکن میں کوشش کراں گا جو میں اپنی اکھی دیکھے ہے جو میں خود مجلس دے اندر بیٹھ کے کنی سنے ہیں کہ بلا امیر المجاہدین دے ایک دو الفاظ میرے ذہن دے اندر آ رہے ہیں میں وہ عرض کراں گا غور کرنا 9 محرم الحرام دی رات تھوڑے سامنے ہر ممبر کو بیان کیتی جاندی ہے ایمان نال دسیا جے الا ماشاءاللہ کدی کسے 10 محرم دی رات دا ذکر بھی سنے کہ 10 محرم دی رات کیویں گزری ہے پتہ ہے کیوں نہیں سنیا کیونکہ اس دے وچ استقامت دا سبق ہے اس دے وچ صبر دا سبق ہے سیدہ زینب سلام اللہ علیہا جلوہ گرسن سامنے اکھاں دے لاشے پے نے آپ دا ایک بھتیجا امام زین العابدین اور جناب اعلی اپنی شہزادیاں جلوہ گر نے میرے سرکار دے نوکرو بھائی دا لاشا سامنے پیا ہوے سر بریدہ باپ دا لاشا سامنے پیا ہوے سر بریدہ آپ نے فرمایا اج اگر تسی روو تے تھوڑا رونا فطرتی ہے پر رونا نہیں آج کسی آنکھ آنسو نہ آوے کیوں فرمایا اس واسطے کہ اگر تسی روو گے نا یزیدی سمجھن گے ترٹ گئے نے انہاں دے حوصلے پست ہو گئے نے اے رو پے نے اسی اپنے مقصد دے اندر کامیاب ہو گئے آج تساں اپنے باپ اور بھائیاں دے لاشے کٹے پھٹے ویکھو گے تے یقیناً تساں اپنی اکھاں تے ضبط نہیں رکھ سکو گے پر آج ضبط رکھنا پینا ہے آج حوصلہ کرنا پینا ہے تاکہ انہاں نو پتہ چلے کہ رب نے اگر کائنات وچ کسے خانوادے نو ہمت تے جرت اور استقلال عطا فرمایا تو اس خانوادے نو خانوادہ محمد کہندے ہوندے پورے صبر استقامت دے نال مسلمانوں گلاں کرنیاں سوکھیاں نے لیکن اس کو پوچھو جس دی تن ورتی ہوے میں آنا کائنات دے ظلم ایک پاسے معصوم اصغر دا لاشا ریت دے اندر رولنا ایک پاسے اتنے مظالم ایک پاسے قربان نہ جائیے انہاں دے حوصلے کولوں جڑے ضبط دا پیکر بن کے بیٹھے نے لاش جنہاں دے سامنے پے نے اور جرت و استقلال دا پیکر بن کے بیٹھے نے اور تربیت ایسی کیتی گئی مولا مشکل کشا دی سیدہ زینب سلام اللہ علیہا تک
تک کہ جدو یزید لعین دے دربار دے اندر یزید نے آکھیا سی نا زینب میں تھوڑا نام مٹا دیتا، تھوڑا نام لین والا بھی کوئی نہ رہا، سیدہ زینب سلام اللہ علیہ دے چہرے تے جناب اعلیٰ تبسم آیا، مسکراہٹ آئی اور تنزیہ مسکراہٹ آئی۔ آپ جناب اعلیٰ ارشاد فرمایا تیری اوقات کہ تو ساڑھے نام مٹاویں، آپ دے جملے آپ دی زبان تے سن، ادھروں آزان دی آواز بلند ہوئی، جدو مؤذن نے جملہ پڑھیا نا اشہد ان محمد رسول اللہ، فرمایا سن یزید تو آنا ہے تو ساڑھے نام مٹانا ہے، سن اے میرے نانا جان دا نام بلند پہ آندا ہی، اے محمد عربی دا نام بلند پہ آندا ہی، اے صرف تیرے دمشق دے اندر نہیں، اے مدینہ منورہ بھی بلند ہوندا پہ آنا ہے، اے مکہ المکرمہ بھی بلند ہوندا پہ آنا ہے، اے ہند دے اندر بھی بلند ہوندا پہ آنا ہے۔ تو مٹ سکنا ہے، تیری ذریت مٹ سکتی ہے، لیکن میرے سونے نبی دا اور ساڑھا چرچا کدی مٹ نہیں سکتا۔ میرے سرکار دے غلاموں اس جرت دے پہ کر دی ایک گل میں آخری عرض کر کے فوری اجازت طلب کرنا، ذرا بادو کھو کہ سبحان اللہ ارشاد فرما۔ پیارے آقا کریم علیہ السلام دے غلاموں، سیدہ زینب سلام اللہ علیہ اور میرے سرکار دے سارے خانوادے نو اس روایت دی دلیل دے طور تے ویسے کم از کم 11 کتب دے مستند حوالے نے، میں محدث ابن عساکر دا حوالہ پیش کراں گا، ابن کثیر دی جناب اعلیٰ ایک روایت دا حوالہ میں عرض کراں گا، ابن جریر طبری دی میں گل اس واسطے نہیں سا کردا کہ دوواں پاسے چلن والا مورخ لاجپال کریم علیہ السلام دے علماء امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ دا نا عرض کراں گا۔ آپ فرماندے نے میرے سرکار دیاں شہزادیاں نو لے کے جاندے پے نے، سیدہ زینب سلام اللہ علیہ نو لے کے جاندے پے نے، میرے امام زین العابدین نو بیڑیاں تے ہتھکڑیاں لائیاں گئیاں، آپ نو بھی جناب اعلیٰ دمشق ول لے کے جاندے پے نے، میرے سرکار دو عالم علیہ السلام دے علماء رستے دے اندر امام عالی مقام دا سر اقدس فی نال کیتا گیا، دمشق دے اندر میرے سرکار دا ایک صحابی حضرت سہل رضی اللہ تعالیٰ عنہ آپ جلوہ گر سن بغیر دے تجارت دے ارادے نال آپ دمشق دے اندر موجود سن، آپ نو پتہ چلے معاذ اللہ ثم معاذ اللہ ثم معاذ اللہ ثم معاذ اللہ کہ باغیاں دا قافلہ آندا پیا ہے، فرمایا کون باغی؟ جدوں پتہ چلے میرے آقا دی آل دے بارے لفظ استعمال پہ کر دینے، آپ جناب اعلیٰ اٹھے، آپ دی اکھاں چوں آنسو آئے، فرمایا او بدبختو جنہاں دی محبت ایمان دی جان ہوندی ہے، جنہاں دی محبت بغیر ایمان مکمل نہیں ہوندا، تساں انہاں بارے لفظ استعمال پہ کر دے ہو۔ میرے سرکار دو عالم علیہ السلام دے علماء میں گردے پردے دوڑ دے دمشق دے داخلی دروازے تے پہنچے نے، میں سارے عشاقان مصطفیٰ دی توجہ چاہنا، میرے سرکار دا نوکر ہاتھ بن کے کھڑا ہے، ویکھیا میرے سرکار دی آل نو گزاریا جا رہا ہے، میرے سرکار دیاں شہزادیاں گزر دیاں پیاں نے، امام زین العابدین گزر دے پے نے، میرے امام پاک دا سر مبارک میں نیزے تے بلند کیتا گیا، لاجپال کریم علیہ السلام دے نام آپ کھڑے نے جناب اعلیٰ، آپ کو ضبط نہ ہویا، آپ کو برداشت نہ ہویا، آپ دی اکھاں جو جناب اعلیٰ آنسو جاری ہو گئے، انہاں ویکھیا اے کون ہے جڑا ساڈے واسطے روندا پیا، اے کون ہے جڑا ساڈے واسطے آنسو بہاندا پیا ہے، فرمایا کون ہوندے ہو؟ عرض کیتی مینوں چھڈو تسی کون ہو؟ جواب آیا مینوں سکینہ بنت حسین کہندے۔ اس روایت دے خود راوی حضرت سہل نے فرمایا مینوں سکینہ بنت حسین کہندے نے، آپ نے فرمایا میں ویکھیا میرے سرکار دی شہزادی دے پیراں دے اندر جُتی کوئی نہیں، جس چادر نال آپ نے اپنا تن اقدس ٹھکیا، جس چادر نال آپ دا چہرہ، آپ دیاں اکھاں، آپ دے جناب اعلیٰ پیشانی، آپ دا سر اقدس بھی ڈھکیا ہویا، اس چادر تے مٹی تے گرد جناب اعلیٰ اٹی پئی ہے۔ لاجپال کریم علیہ السلام دے علماء آپ نے عرض کیتی تھے میں کچھ نہیں کر سکدا، طاقت میرے کولو کوئی نہیں ہے، لیکن میں چاہنا تو سمنو کوئی حکم ضرور دے ہو تاکہ اس حکم دی تعمیل کرا، کل تھوڑے نانا جان نو چہرہ وکھاون جوگا تے ہو جاواں۔ میرے سرکار دو عالم علیہ السلام دے علماء ذرا غور کرنا، جس بندے دے جس ہستی دے پیر دے اندر جُتی نہ ہوئے او تے آکھے گا جاؤ میرے پیر دی جُتی لے کے آؤ، میریاں تلیاں زمین تے لگ دیاں نے تے جلن ہوندی ہے، جس بندے دے پیٹ دے اندر کئی دنوں تو کھانا نہ گیا ہوئے او تے فرمائے گا جاؤ کھانا لے کے آؤ، میں کئی دنوں تو کھانا نہیں کھادا، جنہاں دا حالہ خشک ہو کے کنڈا بنیا پیا ہوئے، کئی دنوں تو پانی نہ اتریا ہوئے، وہ بندہ تے آکھے گا جاؤ پانی لے کے آؤ، میرا حالہ خشک ہویا پیا ہے تر کرنا ہے۔ لاجپال کریم علیہ السلام دے علماء میرے سرکار دی شہزادی نے پانی دا حکم نہ دیتا، آپ نے پیر دی جُتی دا حکم نہ دیتا، آپ نے جناب اعلیٰ شکم دے کھانے دا حکم نہ دیتا، فرمایا اگر کچھ کر سکتے ہو تے اتنا کرو۔ ہن ذرا توجہ فرمانا، فرمایا ساڈے
ابا جان دا سر اقدس ساڑے درمیان لے کے جاندے پے نے تے جڑے لوگ سر اقدس نو تکنا چاندے نے انہاں دیاں نظراں ساڈیاں چادراں تے پے جاندیاں نے تے ساڈی غیرت تے گوارا نہیں کردی کہ کسے غیر دی نظر ساڈی چادر تے پوے اگر کر سکدے ہو تے اتنا کرو انہاں نو آکھو ساڈے ابا جان دا سر مبارک تھوڑا اگے لے کے چلن تاکہ ساڈیاں چادراں تے کسے دی نظر نہ پوے جنہاں لوکاں نے سر اقدس نو تکنا ہے اور سر اقدس نو تکدے رہنا ساڈیاں چادراں تے کسے غیر دی نظر نہ پوے میرے سرکار دے علماء ایسے عالم دے اندر بھی جنہاں نو پیر دی جُتی دی فکر نہیں ایسے عالم دے اندر بھی جنہاں نو شکم دے کھانے دی فکر نہیں ایسے عالم دے اندر بھی جنہاں نو حلق دی تری دی فکر نہیں بلکہ فکر کیتی ہے تے اپنی عصمت تے عزت تے عفت دی فکر کیتی ہے اپنے حیا دی فکر کیتی ہے اپنی جناب اعلی عزت دی فکر کیتی ہے لاجپال کریم علیہ السلام دے علماء اے علی دی تربیت دا مظہر ہے اے امام پاک دی تربیت دا مظہر ہے اے میرے سرکار دو عالم علیہ السلام دی تربیت دا مظہر ہے میرے سرکار دے علماء حضرت بابا بلّہ شاہ قصور والے سرکار نے فرمایا سی کہ ایویں تے قیمت پیندی نہیں کچھ دکھ بھی تے سہنا پیندا ہے ایویں تے قیمت پیندی نہیں کچھ دکھ بھی تے سہنا پیندا ہے قطرے نو موتی بنن لگی قیداں وچ رہنا پیندا ہے قطرے نو موتی بنن لگی قیداں وچ رہنا پیندا ہے بس نتیجہ عرض کرا میرے مسلمان بھائیو توجہ فرمانا جڑا اج دس جناب اعلی دور دے اندر بلا مبالغہ بلا تصنع بلا بناوٹ جناب اعلی اپنا مشاہدہ اور تھوڑا مشاہدہ پہ لاجپال کریم دے علماء جڑا رب دی جناب اعلی بے نیازی دا مظہر نظر آیا جڑا پاک محمد عربی دے استقلال و جرت دا مظہر نظر آیا جڑا صدیق دی جناب اعلی غیرت ایمانی دا مظہر نظر آیا جڑا فاروق دے عدل دا مظہر نظر آیا جڑا عثمان دی جود و سخا دا مظہر نظر آیا جڑا مشکل کشا دی جرت و استقامت دا مظہر نظر آیا ماشاءاللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری لبیک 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 یا رسول اللہ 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 لبیک الحمدللہ مجلس پاک کی زینت بنے نے حضور شیخ شریعت مربی مشفقی مرشدی حضرت خواجہ پیر محمد فاروق احمد بہروی چشتی نظامی مدد اللہ العالی اللہ تبارک و تعالی سارے نو آپ دے فیض و برکات تو کما حق ہو استفادہ کرن دی توفیق عطا فرمائے حضرات گرامی قدر میں اپنی گفتگو نو بس ایک کلام دے مختصر حصے نال مکمل کرنا بلا جلوہ گر ہو گئے نے الحمدللہ اور میری بھی جڑی استفاد سی کیپیسٹی سی وہ تقریباً مکمل ہو چکی سی آپ نے بڑے بہترین وقت جلوہ گری فرمائی ہے اسی سارے رل کے کیونکہ وقت دامن دے اندر گنجائش نہیں حضرت دے ملفوظات عالیہ نال انشاءاللہ استفادہ آج ملفوظات تو کریں گے ایک آخری شعر الفاظ نے وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ فَأَنْقَذَكُمْ مِنْهَا
اس دا جناب دی خدمت دے اندر مفہوم عرض کرنا فرمایا تسی جہنم دے کنارے کھڑے سو میرے سونے نے گریبانہ جو پکڑ پکڑ کے تھانو جنت سڑ چھوڑے اس دا منظوم سرائکی ترجمہ حضرت خواجہ غلام فرید رحمت اللہ تعالی علیہ خانقاہ عالیہ نال وابستہ ایک شخصیت حضرت ظفر فریدی مدد اللہ العالی آپ بیان فرماندے نے بس یہ شعر عرض کر کے میں فوری اجازت چاہنا قیامت دا منظر اور سرکار دا قوت و اختیار آپ نے بیان فرمایا یہ عرض کر کے نالی میری تقریر ختم ہے بادو کو کہ سبحان اللہ بول آپ فرماندے نے خدا پیش سب دے چامازی کرے سی خدا پیش سب دے چامازی کرے سی او گزری کھوں پل وچ چاتازی کرے سی جہنم دے وچوں ظفر پندے کٹ کے جہنم دے وچوں ظفر پندے کٹ کے خدا اپنے ماہی کو راضی کرے سی جہنم دے وچوں ظفر پندے کٹ کے خدا اپنے ماہی کو راضی کرے